میں دعوت دیتا ہوں مداح رسول علیہ السلام و صحابہ وکیل صحابہ شاعر توحید و سنت محترم جناب محمد یحییٰ عمیر صاحب بہاولپوری حفظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کسے پوچھیا عید دے چند کولوں، کسے پوچھیا عید دے چند کولوں، کسے تینوں وی عید کرائیے۔ چند آکھیا میری زندگی دے اندر ایک رات ہو جئی آئیے۔ چند عربی سونے جدوں ول آسمانہ سونی انگلی پاک ہلائیے۔ اس انگلی نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے۔ قرآن و سنت پروانیو، جہانگیر موڑ دے گردو نواز آن والیو، سمندری دے فیصلہ باد رہن والیو، کیوں نہ پلکا دا چند قربان ہوندا سونے آقا دے حسن و جمال تو کدی نظراں تے ٹکایا کرنا اللہ سونے دے قرآن تے تیرا دل بولے گا کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا۔ جنوں جنوں اے محبت سونے نبی پاک دے نال رات دے 2:45 بجے کہہ چھڈو سبحان اللہ، اللہ اللہ اللہ، کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ذکر کیویں کراں او دے حسن و جمال دا، کوئی بھی نہ سانی بی بی آمنہ دے لال دا۔ ذکر کیویں کراں او دے حسن و جمال دا، کوئی بھی نہ سانی سونے آمنہ دے لال دا۔ اے کوئی بھی نہ سانی بی بی آمنہ دے لال دا۔ پلکاں دا چن تابیدار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ایتھے بس نینا شان مصطفیٰ عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، ستا آسماناں تائیں نال نال جاندا ہے، ستا آسماناں
یوسف بھائی چاک کو حالات اندروں جماعت نے تانو سلام بھیجا ہے بھائی میرے ویر میرے بھائی سمندری والے دوست بھائی چاک والے بھائی سلیم صاحب دی فرمائش انہوں نے ٹیلی فون تے گئی ہے میں 2-3 جملے عظمت ماں دی شان تے سناوت سلام ہے لوگوں ماں دی ممتا دا پیار سچا جیتے وچ بکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول اصحاب نالو بات ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی گزرے ماں دی وچ خدمت وہ جیڑی گزرے ماں دی وچ خدمت ایسی قسمت بھری تے رات کوئی نہیں ایک پاسے زمانے دے لکھ رشتے پر ماں ورگا جگ تے ساک کوئی نہیں پیار لوگوں ماں والا کوئی بھی لڑاؤندا نہیں پت بسم اللہ کہہ کے کوئی گل لاؤندا نہیں پیار لوگوں ماں والا پوچھو شیر پنجاب صاحب دے کولوں ودی ماں باپ نے دعاواں کرنیاں اور دعاواں لے کے جلسیاں تے جانا پیار لوگوں ماں والا کوئی بھی لڑاؤندا نہیں پت بسم اللہ کہہ کے کوئی گل لاؤندا نہیں پیار لوگوں ماں والا پوچھو موئیاں ماں والے کنج کور لاو دے کار کار یاد مانو اترو بہام دے پوچھو موئیاں ماں والے کنج کور لاو دے کار کار یاد مانو اترو بہام دے بہار او پیار والی او لوگوں بہار او پیار والی ویلا موڑ آوندا نہیں بہار او پیار والی ویلا موڑ آوندا نہیں پت بسم اللہ کہہ کے کوئی گل لاؤندا نہیں پیار لوگوں ماں والا کوئی بھی لڑاؤندا نہیں پیار ویرو ماں والا اور بیمار دی پتر ہووے تے ماں رات سووے نا آخ دی شالا دکھی جگ تے کوئی ہووے نا بیمار دی پتر ہووے تے ماں رات سووے نا آخ دی ربا دکھی جگ تے کوئی ہووے نا ماں باپ دی وفا واگو ماں دی وفا واگو ہاتھ کوئی اٹھاؤندا نہیں ماں دی دعا واگو مصلا کوئی وچھاؤندا نہیں پت بسم اللہ کہہ کے کوئی گل لاؤندا نہیں آخری جملہ تے میرا سلام ہے انتہائی توجہ طلب جملہ قرآن و سنت دے پروانے وہ جنت ماں دے پیراں تھلے سونے آقا فرمایا ہے دروازہ جنت والا اللہ باپ نو بنایا ہے جنت ماں دے پیراں تھلے سونے آقا فرمایا ہے دروازہ جنت والا اللہ باپ نو بنایا ہے قدرانا جانے جیڑا ماں باپ دیاں قدرانا جانے جیڑا آئے قدرانا جانے جیڑا وہ چین کدی پاؤندا نہیں قدرانا جانے جیڑا وہ چین کدی پاؤندا نہیں پت بسم اللہ کہہ کے کوئی گل لاؤندا نہیں پیار لوگوں ماں والا کوئی بھی لڑاؤندا